رحم اللہ ابا بکر وزوجنی ابنتہ وحملنی الی دار الحجرۃ وصاحبنی فی الغار وآتک بلالا من مالی رحم اللہ عمر ترکہ الحق فما له من ولی رحم اللہ عثمان تستحییہ الملائکہ رحم اللہ علی اللہم ادر الحق ما من حیث علی دار۔ میرے آقا کریم علیہ السلام نے حدیث بیان فرمائی، اور ذرا ترجمہ سنوتے اپنے دلانو رات بچاؤ۔ میرے آقا نے فرمایا اللہ ابو بکر دیوتے اپنی رحمت نازل فرما، کیونکہ ابو بکر نے اپنی بیٹی دا رشتہ میں عطا فرمایا۔ اے میرے مولا ابو بکر تے اپنی رحمت نازل فرما۔ ابو بکر نے 11 میل مینوں اپنے کدھیاں تے جایا تے غار سور دے اندر لے گئے۔ یعنی ایک دربار میں عرض کرنا چاہتا ہوں، حضرت حاجرہ سلام اللہ علیہ صفا مروا دی پہاڑی تے دوڑیاں نے، آپ نے 7 چکر لائے نے، رب نے انہاں نوں اپنی نشانیاں بنا چھوڑے آئے۔ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ۔ میں پیغام دینا چاہتا ہوں، جتے اللہ دی ولیہ دے قدم لگ جان او نشانیاں رب دیاں بن جانیاں نے، تے جتے اللہ دے آخری نبی دے قدم مبارک لگ جان رب انہوں کتنی شانہ عطا فرما دے گا۔ گرامی قدر احباب، میرے آقا نے دعا میں فرمایا نے، اے اللہ ابو بکر دے رحمت فرما، اس نے غار سور دے اندر میرے نال ہجرت کی تھی، اے اللہ ابو بکر تے رحمت فرما دے، اے میرا غار دے اندر یار بنے آئے، اللہ ابو بکر تے رحمت فرما دے۔ اس نے بلال نو اللہ دی رضا واسطے خریدے آئے تے راہ خدا دے اندر آزاد کر چھوڑے آئے، اے میرے مولا عمر تے رحمت فرما دے، اس واسطے اس نے حق بولے آئے، یار نہیں بڑھائے، یاریاں ٹوٹ گئیاں نے پر حق دا دامن نہیں چھوڑیا۔ اے اللہ عثمان تے رحمت فرما دے، اے حیا دا پہ کرے اللہ دے فرشتے بھی حیا کر دینے، اے اللہ علی تے رحمت نازل فرما دے، اے میرے مولا میں دعا کر داوا علی دی زبان تے حق جاری فرما دے، علی جدو بھی جائے حق دے نال ہوئے گا۔ گرامی قدر احباب میں حدیث بیان کی تھی، عربی متن بیان کیتا ہے، ترجمہ بھی بیان کر چھوڑے آئے، شاید کسی نو سمجھ نہ آئی ہوئے، آؤ اعظم چشتی دی زبان دے اندر میں ترجمہ کر دینا۔ آپ فرما دینے چاروں یار رسول اللہ دے تے نہیں کوئی چار گا نہ کوئی ہویا تے نہ کوئی ہونا، ان جان نے سارا گانا اس دھرتی پیدا کیتا، انہا حبدار گا آدم شال او صدیق کے پوچھے دا، ایک یار ہزاراں گا